اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے اندے نال. سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون رلے اندے نال. او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے اندے نال. سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون رلے اندے نال. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں. اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں. اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں. او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون رلے اندے نال. او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے اندے نال. فوز و فلاح دیاں صد صد صدائیں دے پتھر زمانہ مارے سونا دعائیں دے. پتھر زمانہ مارے سونا دعائیں دے. او کریم المزاج کرے دلاں اُتے راج. او کریم المزاج کرے دلاں اُتے راج کون ملے اندے نال. کنڈے وچھاون ویری ہس کے بلاوے سونا. کنڈے وچھاون ویری ہس کے علاوے سونا. دشمناں دیاں دھیاں تے وی چادر پواوے سونا. دشمناں دیاں دھیاں تے وی چادر پواوے سونا. او دی ملنی مثال بہوں مشکل محال کون رلے اندے نال. او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے اندے نال. سجدے کریندا گایا رب نو منیندا گایا. امت پیچھے سونا منتاں کریندا گایا. اس امت پیچھے سونا منتاں کریندا آیا، اے تے کرم کماوی میری
امت بچاویں اللہ کرم کماویں میری امت بچاویں کون رلے اودے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے اودے نال سونا آمینہ دا لال بڑا صاحب جمال کون ملے اودے نال مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، میں اپنے مالک و خالق دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس اللہ احکم الحاکمین نے میں ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص فضیلت الشیخ شیخ الحدیث امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع سرگودا محترم الشیخ مولانا سرفراز احمد صاحب حفظہ اللہ، انہاں دے رفقاء احباب جماعت اور سرپرست مرکزی جمعیت اہل حدیث صوبہ پنجاب فخر سادات وکیل مسلک اہل حدیث محترم مولانا سید سبتین شاہ صاحب نقوی حفظہ اللہ، اللہ تعالی تمام احباب دی محنت محبت اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف لائے ہو، بالخصوص علاقہ بھر دے علماء تشریف فرمانے، اللہ سارے دی آمد قبول فرمائے۔ ہر انسان دے دل اندر بہت ساری خواہشات ہوندی ہیں، ہر انسان اپنے دل وچ بڑیاں حسرتاں رکھدا تے ہر بندے دی کوشش بھی ہے کہ میں اپنیاں خواہشاں نو اپنیاں حسرتاں نو پورا کراں۔ اچھا نیک اور جائز خواہشات دا رکھنا کوئی بری بات نہیں، اینا ایک ذہن وچ رکھو کہ زندگی دنیا دی زندگی عارضی زندگی ہے اور آخرت والی زندگی ہمیشہ والی زندگی۔ خواہشاں انج دیاں نہیں رکھنیاں کہ تسی دنیا دی زندگی نو آخرت تے ترجیح دین لگ جاؤ، یہ تے عارضی ہے نا۔ ساڈی محنت کوشش جڑی ہے حقیقت وہ ساڈی آخرت دی زندگی واسطے ہونی چاہیے۔ باقی اپنا مکان، اپنی دکان، اپنا کاروبار، نیک بیوی، نیک اولاد، اچھی سواری، صحت والی سونی زندگی، ایسی خواہشات رکھنیاں چاہیے دیاں نے اور کوئی یہ شرعی نہیں۔ ہاں اچھی تو اچھی سواری۔ اور میں نو یاد ہے کہ شیر پنجاب مولانا منظور احمد صاحب شروع کافی سالاں دی گل ہے بیان ہویا تے میں کہ حضرت دعا کرو اللہ کو ماڑی چنگی گڈی دے دے سفر واسطے، کہندے نے میں کوئی نہیں دعا کرنی، میں کیوں؟ کہندے منگنی ہے تے چنگی منگنی اللہ کولوں، ماڑی کا تو منگنی پھر۔ شاہ صاحب دی گل ٹھیک ہے بھی جڈی اعلیٰ تو اعلیٰ مانگ لو اللہ کو منگنی۔ اسی بعض دفعہ اپنیاں خواہشاں پوریاں کرنے واسطے نا غلط رستے اختیار کرنے، چوریاں کرن لگ گیا، ڈکیٹ بن گیا، سودی کاروبار، رشوت لین لگ گیا، جوا کھیڈن لگ گیا، یا لوگاں دے پلاٹاں تے قبضہ کرن لگ گیا، فراڈ کرن لگ گیا، مال جنہ کماواں گا اپنیاں خواہشاں پوریاں کراں گا۔ نہیں میرے بھائیو، غلط رستے اختیار نہ کریا کرو۔ یاد رکھو لبنا تانوں وہی ہے جو اللہ نے تواڈے مقدر وچ لکھیا ہے، جو اللہ نے نہیں لکھیا ایک ٹکا بھی کوئی تواڈا ودا نہیں سکدا اللہ دی ذات دے علاوہ۔ تے جدوں لبنا ہی ہوئے جوڑا اللہ نے ساڈے مقدر وچ لکھ دیتا ہے تے پھر کیڑی ضرورت ہے رزق حلال نو حرام کر کے کھان دی؟ اللہ نے جو لکھ دیتا تیرے مقدر وچ تے ضرور چوریاں کر کے تو جناب حرام چیزیاں دا کاروبار کر کے وہ چیز کمانی نہیں۔ اور دوسری بات یہ کہ اگر اسی قرآن و سنت دا مطالعہ کریے، کتاب و سنت کانفرنس سے چاہنے والے ہو، اگر کتاب و سنت دا مطالعہ کریے سانو بہت ساریاں جائز راواں بھی نظر آندیاں نے۔ اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ساڑی رہنمائی کی تھی، جائز رستے سانو دسے نے،
اسی وہ اختیار کریے تو اپنے دل دیاں مراداں پوریاں کر لئیے۔ وہ جائز رستے کی نے؟ نمبر 1، اپنیاں خواہشاں اپنیاں مراداں اللہ دی بارگاہ پیش کریا کرو۔ اللہ دی بارگاہ منت منوتی رکھو، اللہ مینوں دکان دی ضرورت ہے، مقام دی ضرورت ہے، گڈی دی ضرورت ہے، جو چاہیے رب کو منگو۔ اللہ دے خزانے کوئی کمی ہے؟ اللہ دے خزانے بڑے وسیع۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے ایتھے تک سانو تنبیہ فرمائی ہے، فرمایا تانوں تہاڈی جُتی دا تسمہ بھی چاہیے ہے، تسی او دا بھی سوال اللہ کولوں کریا کرو۔ اور اللہ تعالیٰ خود فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم، میرے بندے تو میرے کو منگیا کر میں تینوں عطا کرا۔ اسی لوگاں دے ترلے پا لینے ہاں، چودھریاں دے پیر پھاڑ لینے ہاں تے رب دا ترلا کدی ماریا ہی نہیں، اللہ کو منگیا ہی نہیں۔ اللہ کو منگیا کرو، اپنیاں خواہشاں اللہ دی بارگاہ پیش کرو۔ نمبر 2، اللہ دے نیک بندیاں کولوں، اولیاء اللہ کولوں، نمازی پرہیزگار لوگاں کولوں، قرآن و سنت دی اتباع کرنے والے لوگاں کولوں دعاواں کرایا کرو۔ اللہ اپنے ولیاں دیاں دعاواں نو شرف قبولیت نال نواز دے۔ نمبر 3، اپنے والدین کو دعاواں لیا کرو، ماں باپ دیاں دعاواں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے باپ دی تواڈے حق وچ جڑی دعا ہے اللہ رد ہی نہیں کردے۔ اسی لوگاں نال بڑے میٹھے ہاں، چائے پلائیے، کھانا کھلائیے، آؤ دعوت کھلائیے، تے امی نو بدتمیزی نال بلانا ہے، اپنے ابو نو اے کہہ کے بلانا ہے، تے برکتاں کتھوں لبن؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو جڑا بندہ تواڈے وچوں پسند کردا ہے، خواہش رکھدا ہے اللہ میری عمر وچ برکت پا دے، اللہ میرے رزق وچ برکت پا دے، انہوں چاہیے صلہ رحمی کریا کرے۔ دوسری حدیث سے فرمایا انہوں چاہیے والدین نال اس نے سلوک کریا کرے، اپنے ماں باپ دا خدمت گزار بن۔ چودھریاں دے پیر پھاڑ لینا بھی نوکری لوا دیو تے ابو دے پیر نہیں دبائے جاندے، لوگاں دے ترلے پا لینا تے اپنی ماں دے کندھے دبا کے ماں کو دعاواں نہیں لائیاں جاندیاں۔ اللہ دی قسم چوکے آنا، 11 پل دے رہن والے ہو، گرد و رواں تو آن والے ہو، کروڑاں پتی لوگاں دے کول بیٹھے، پوچھے حاجی صاحب اللہ نے بڑا نوازیا ہے، تے حاجی رو کے کہندا مولانا کدی وہ دن سن کہ میں فروٹ دی ریڑھی لاندا سی، اے میری ماں دیاں دعاواں مینوں لگ گئیاں، اللہ نے مینوں اتنا نوازیا ہے، باپ دیاں دعاواں دا ثمر۔ اپنے ماں باپ کو دعاواں لیا کرو، انہاں نال نیکی کریا کرو۔ نمبر 4، تانوں پتہ ہے بہت سارے ایسے خوش نصیب نے جنہ واسطے رحمت تے برکت بھریاں دعاواں میرے کملی والے نے آپ کیتیاں نے، حضور نے دعائیں رحمت فرمائی انہاں واسطے، تے آقا دی دعا ساڈا ایمان ہے، جڑے بندے نو سونے نبی دی دعا لب گئی رحمت تے برکت والی، اللہ نے اوندا بیڑا بننے لا دینا۔ نبی پاک دی دعائیں رحمت، آپا نبی پاک دیاں دعاواں اگر خواہشاں پوریاں کرنیاں نے تے سونے نبی دیاں دعاواں حاصل کرو۔ تسی کہنا بھی اج دے دور وچ اسی حضور دیاں دعاواں کیویں لے سکنے ہاں، بس یہی میں تانوں دسنا ہے بھی اسی نبی پاک دیاں دعاواں کیویں لے سکنے ہیں۔ آؤ ذرا توجہ فرماؤ، خواہشاں ساریاں پوریاں ہون گی، دل دیاں حسرتاں اللہ ساریاں پوریاں کر دین گے اگر تسی اے عمل کر لے انہاں گلاں تے۔ توجہ کرو ذرا غور کرو اللہ دے قرآن تے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے، اللہ رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے سونیا محبوبہ خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم، فرمایا سونیا اپنی امت دے لوگاں کولوں انہاں دے مال دی زکات قبول کر لو، فصلاں دا عشر لے لو، صدقہ کرن دی ترغیب دلاؤ۔ فرمایا اے لوگ جنہوں اپنے مال دی زکات دین گے
عشر دین گے، صدقہ کرن گے، اللہ تعالی انہاں دے مال نو پاک کر دین گے، اللہ رب العالمین انہاں نو پاکیزہ روزی عطا کرن گے۔ تے جدوں اہل ایمان تسی زکات دیو گے، عشر دیو گے، تہاڈا مال پاک ہو جائے گا۔ تے جدوں مال پاک کھاؤ گے، رزق پاک جناب اللہ اکبر حلال استعمال کرو گے، پھر اللہ تہاڈا ظاہر بھی پاک کرے گا، اللہ تہاڈا باطن بھی پاک کر چھڈے گا۔ لہذا مسلمان بھائیو اپنے مال دی زکات ضرور ادا کریا کرو، اپنی فصلاں دا عشر ضرور ادا کریا کرو۔ اللہ اکبر، پہلا فائدہ تہاڈا مال پاک ہو جائے گا، پاکیزہ روزیاں لبن گیاں۔ دوسرا فائدہ اللہ فرماتے نے تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم، فرمایا سونیا محبوبہ جدوں یہ لوگ صدقہ کرن، جدوں خیرات کرن، جدوں زکات عشر دیون، پھر تسی انہاں واسطے دعاواں کرنیاں نے سونیا، برکت والیاں دعاواں، رحمت والیاں دعاواں۔ ان صلاتک سکن لہم، محبوب سونیا تہاڈیاں دعاواں انہاں واسطے باعث تسکین بن جان گیاں، باعث مغفرت بن جان گیاں، باعث آرام بن جان گیاں، برکت بن گیاں، رحمت بن گیاں۔ تہاڈیاں دعاواں تہاڈی امت نو بڑا فائدہ پہنچان گیاں۔ لہذا میرے مسلمان بھائیو، میرے پیغمبر دی دعا بڑی قیمتی دعا ہے، جنوں لب گئی اللہ نے رنگ لا دینے نے، اللہ نے کرم کر دینے ہوندے تے۔ لہذا او نبی پاک دیاں دعاواں حاصل کریے۔ اللہ اکبر، غور تے کرنے اس بات تے اللہ تعالیٰ کس نبی نو کہہ رہے نے کہ امت واسطے دعاواں کرنیاں نے، جنہاں دے بارے مولا فرماتے نے وما ارسلناک الا رحمت للعالمین، مولا کریم فرماتے نے اسی اپنے پیغمبر نو رسالت عطا کی ہے اور جہان واسطے رحمت بنا کر کے بھیجا ہے۔ ذرا غور کرو، جڑا نبی ہے ہی رحمت للعالمین، او جدو اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھاندا ہوئے گا، امت واسطے دعاواں کردا ہوئے گا، او کنیاں رحمت والیاں دعاواں ہون گیاں، کنیاں برکت والیاں دعاواں ہون گیاں۔ اللہ دے قرآن دے دوسرے مقام تے غور کریا جے، اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین فرماتے نے تحقیق اسی تو پیغمبر عطا کیتا ہے اور نبی عطا کیتا ہے جو اپنی امت دا غم برداشت نہیں کردا، امت دا کسی مشقت دے وچ پہ جانا اللہ دے نبی نو چنگا نہیں لگدا۔ میرے پیغمبر حریص بن کے آئے نے، حریص، اللہ اکبر، سرگو دے والیو، کھل کے آراتے آن والیو، مرکز جامعہ سلفیہ دار الکتاب و سنت دے اندر آن والے میرے مسلمان بھائیو، میں جڑا پیغام دیندا پیا توجہ کرو، حریص ہر بندہ ہی ہوندا ہے، ہرس میرے دل وچ بھی موجود ہے، ہرس تہاڈے دل وچ بھی موجود ہے۔ اللہ دے نبی بھی حریص بن کے آئے، ساڈا ہرس ہو رہے، اللہ دے نبی دا ہرس ہو رہے۔ ساڈا ہرس کی ہے؟ اسی اللہ کو دعا کران گے، کوٹھی دا سوال، گڈی دا سوال، بینک بیلنس دا سوال، زمیناں دا سوال، جائیداد دا سوال، اللہ اکبر، مگر میں قربان جاواں میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بھی اللہ کو سوال کر دینے، میرے پیغمبر نے کدی کوٹھی واسطے نہیں، کدی بلڈنگ واسطے نہیں، کدی جائیداد واسطے نہیں، کدی زمینہ مربعہ واسطے نہیں، میرے پیغمبر جدوں بھی اللہ کو دعا کیتی ہے اس امت دی مغفرت واسطے کیتی ہے، اس امت دی بخشش واسطے کیتی ہے۔
میرے پیغمبر حریص بن کے آئے امت دے خیر خواہ حرص رکھ دینے میری امت دا ایک بندہ بھی جہنم اندر نہ جائے میرے پیغمبر دیئے تڑپے میرے نبی دیئے فکرے توجہ کرے آجے غور کرے آجے اللہ اس نبی نو کہہ رہے نے بہاوا صلی علیہم سونیا دعاواں کرنیاں نے امت واسطے دعاواں میں قربان جاواں تے میرے پیغمبر نے پھر دعاواں دا حق ادا کر دیتا انج امت نال پیار کیتا انج محبت دے نال دعاواں کیتیاں تسی توجہ کرو نا تے میں تواڈے سینے ٹھارا اللہ اکبر اوے کدی منگدا دعاواں بے کے یاراں دے وچ کدی رووے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دسی پیر نو غم ڈاڈا امت دسی پیر نو ساری عمراں او رب نو مناوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراوندا رہیا اللہ اللہ او جڑے کوڑا گئے او صحابہ بنے جڑے کوڑا گئے او صحابہ بنے ٹٹ جنت دے سونا پھڑوندا گیا اللہ اللہ اس دے اخلاق تو جاواں قربان میں اس دے اخلاق تو جاواں قربان میں ویریاں تھلے چادراں وچھاوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراوندا رہیا اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں کنیاں قیمتی نے اللہ فرماندے نے ان صلاتک سکن لہم سونیا تواڈیاں دعاواں انہاں نوں بڑا فائدہ پہنچان گیاں باعث تسکین تے برکت تے رحمت دا باعث بن جان گیاں توجہ کرے آجے غور کرے آجے میرے نبی دی دعا کنی قیمتی دعا ہے کنی اعلیٰ دعا ہے تسی سن دے پیو مغرب تو لے کے ہن تک علماء خطباء واعظین دے خطاب سماعت کر دے پے جے اللہ اکبر کثرت دے نال خطباء علماء دی زبان دے وچوں تسی ایک صحابی دا نام سن رہے ہو سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بار بار خطبہ اپنے بیان دے اندر میرے پیغمبر دے صحابی دا ذکر کر دینے وجہ کیے میں اللہ اکبر پتہ ہے وجہ کیجئے اے میرے نبی دی دعا دا ثمرے میرے پیغمبر دی دعا دا نتیجہ ہے اللہ دے نبی دی دعا لگی ہے خطبہ بار بار اس صحابی دا نام لیندے نے اللہ اکبر ایک دن میرے پیغمبر دے کول آئے کہنے لگے اللہ دے نبی جی میرے دل دی بڑی تمنا ہے میرا شوق ہے حسرت ہے میرے دل دی میرا دل چاہتا ہے میں تواڈیاں حدیثاں یاد کریا کرا حدیث دا حافظ بننا چاہنا وا حدیث دا عالم بننا چاہنا وا اللہ اکبر سونےو مگر میرا حافظہ بڑا کمزور ہے گلاں بھول جانا وا گلاں مینوں یاد نہیں رہندیاں سونےا دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے اللہ میرا حافظہ مضبوط کرے میں حدیث دا حافظ بن جاواں حدیثاں یاد کریا کرا میرے سونے ویرو گل شوق شوق دیئے گل اپنی اپنی لگن دیئے صحابی رسول دا شوق کنا پیارا ہے معذرت دے نال ساڈے شوق بڑے عجیب نے نوجواناں دے ساڈے شوق نے فلماں ویکھن دے ڈرامے ویکھن دے موسیقی سنن دے کرکٹ دے میچ ویکھن دے یا چوکیں کھلون دے ساڈے عجیب و غریب شوق نے مگر نبی پاک دے صحابہ دے شوق کیسے پیارے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے سونیا میرا دل چاہتا ہے میں تواڈیاں حدیثاں دا حافظ بنا حدیثاں یاد کرنا چاہنا کدی انج دا شوق بھی پالو میرے بھائیو اے شوق بھی اپنے دل وچ پیدا کرو گندے گندے شوق پال دیو اچھے شوق پالو اپنے دل دیاں حسرتاں چنگیاں بناؤ حدیث دا حافظ بنن دا شوق ہے بڑی معذرت دے نال ساڈا کی ماحول ہے سانو ایتھے بٹھا لو
3 گھنٹے دی فلم اسی انج سٹوری سناواں گے جویں رٹی ہوئی ہے یاد کیتی ہوئی ہے تے حضور دیاں 3 حدیثاں سانو یاد نہیں، اللہ دے نبی دیاں 5 حدیثاں سانو یاد نہیں، بڑی معذرت نال سانو نماز جنازہ دیاں دعاواں نہیں آندیاں، سانو نماز 5 گاناں دا ترجمہ نہیں آندا۔ اے ساڈی علمی کیفیت بن گئی ہے، اے ساڈی ایمانی کیفیت بن گئی ہے۔ کنا بد نصیب ہے وہ جوان، کڈا بد نصیبہ ہے وہ بندہ جہدے باپ دی میت سامنے پئی ہے تے انہوں نماز جنازہ دی دعا ہی نہیں آندی۔ جڑا بندہ اپنے باپ دی میت نو سامنے رکھ کے اندے واسطے دعائے مغفرت نہیں کر سکے، انہیں کی کیتا ہے دنیا اندر؟ خدا را دین سکھو، علم سکھو، قرآن و سنت دا علم سکھو۔ اللہ تعالیٰ نے قرآن و سنت دا علم، دین دا علم، قرآن و حدیث دا علم عورت تے مرد تے سکھنا فرض کیتا ہے۔ ادارے ساڈے کول موجود نے مگر اسی پڑھن واسطے تیار ہی نہیں۔ اور چیزاں دا بڑا سانو شوق ہے تے بڑیاں گلاں آندیاں نے، دین سکھن دا کوئی شوق نہیں۔ لاہور دے ایک بندے نے اپنے بیٹے نو 22 سال پڑھایا مختلف دنیا دیا یونیورسٹیاں اندر، باپ فوت ہو گیا، جنازہ پڑھن لگے تے آندا مولوی جی جنازے پڑھنا کی ہے؟ انہیں کہا 22 سال کی پڑھے آئی۔ انہیں اپنے باپ دی قبر تے اپنی ساریاں ڈگریاں نو آگ لا کے ساڑ دیتا، ابا جی اٹھ کے دسو میں کنوں پڑھا تے اللہ تو انہوں معاف کرے گا؟ کوئی ایک ڈگری انج دی بھی لے کے دے اپنی اولاد نو کہ مرن تو بعد تیرے کام آ جائے۔ وہ بندہ دنیا تے کوٹھیاں گڈیاں بڑا کچھ بنا کے گیا، پر اللہ دی قسم غریب گیا دنیا تو، بد نصیبہ ہی ٹر گیا دنیا تو، جدی اولاد وچو ایک بچہ اس قابل نہیں جڑا اوندا جنازہ پڑھا سکے۔ کی گھٹیا انہیں دنیا تے رہ کے؟ بیکار زندگی گزار گیا جو اندی اولاد نو نماز جنازہ دی دعا ہی نہیں آتی۔ اپنے معاشرے نو اس قابل بنا لو کہ ماں فوت ہو جائے تے بیٹی اپنی ماں نو غسل آپ دے سکے۔ اس قابل بناؤ معاشرے نو باپ فوت ہو جائے بیٹا جماعت جنازہ خود پڑھا سکے۔ اس قابل ہوئے تیرا میرا معاشرہ، بیٹی دی شادی ہوئے تے باپ اپنی بیٹی دا نکاح آپ پڑھا سکے۔ اسی ادو بندہ لبن جانے ہیں محلے دے اندر علاقے اندر کون ہے جڑا غسل دے سکے، جڑا جنازہ پڑھا سکے؟ میں کل بیان سن رہا سی، کل یا پرسوں مولانا یوسف پسروری صاحب دا ایک کلپ دے اندر کہندے میرے ابو جی فوت ہو گئے، جنازہ پڑھان لگا تے میرے استاد جی صاحب کھڑے سن، میں انہاں ول گیا، میں استاد جی تسی بڑے ہو، میرے استاد ہو، تسی جنازہ پڑھاؤ، تے مینوں کہن لگے جا جلدی جا اپنے باپ دا جنازہ پڑھا سی دی طرح۔ کہندے میں جنازہ پڑھا، اتنا رویا کہ دعاواں پڑھنیاں مشکل ہو گئیاں میرے کولوں، اتنا میں رویا باپ دے غم اندر۔ تے جنازے تو بعد استاد جی نو ملیا تے مینوں کہن لگے پتر ایویں نہیں تینوں کیا تو جنازہ پڑھا، جیڑا درد باپ دی وفات دا تیرے دل وچ او میرے دل وچ نہیں ہے۔ اس قابل بن جا کے اپنے باپ دی نماز جنازہ پڑھا سکے۔ سانو نماز نہیں آندی، سانو نماز جنازہ دی دعا نہیں آندی۔ اللہ دے بندو ٹائم نکالو، میرے نوجوان بھائیو ٹائم نکالو، نماز پڑھنا آندی ہو بیٹھ جاؤ مولانا دے کول، مولانا ہر نماز تو بعد زیادہ نہیں، سانو ایک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث یاد کرایا کرو، 5 نمازاں نال 5 حدیثاں دا حافظ بن جا، زیادہ نہیں تے روزانہ روٹین نال قرآن پاک دیاں 2 آیتاں دا ترجمہ یاد کر لے۔ دین سکھ، زندگی اپنی برباد نہ کر، تینوں پتہ لگے قرآن پڑھ کے حدیث پڑھ کے کہ میرے دنیا تے آن دا مقصد کی ہے۔ دین سکھ جو، دین سکھ جو، دین والے بن جو۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام لوگوں نو دین سمجھایا، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرے پیغمبر سمجھان واسطے آئے، معلم بن کے آئے۔ لہذا او میرے دوستو بھائیو آپاں بھی دین سکھیے، اگے اسی اپنی نسلاں دی تربیت کرنی ہے۔ جدوں میری ماں بہن بیٹی نو پتہ ہی نہیں ہوئے گا دین کی ہے تے اپنی نسل نو کی تربیت دے گی، جدوں میرے بھائی نو پتہ ہی نہیں ہوئے گا کہ نماز دا ترجمہ کیے، نماز جنازہ دی دعا کیے، اپنی اولاد نو کی سمجھائے گا۔ اللہ اکبر۔ لہذا جو دین سیکھو، دین سیکھو، عالم دین بنو، حافظ قرآن بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو،
قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو، ہر گھڑی سب کی دعاؤں میں تمہیں شامل ہو، اپنی تہذیب و روایت کے نگہبان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو۔ اتنا جذبہ ایڈا شوق سی، اللہ اکبر کملی والے آقا دعا دے دیتی ہے، میرے نبی دی دعائے رحمت لب گئی، تے رزلٹ کی نکلیا، حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں لوگوں نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر سب تو بڑا کوئی حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا رضی اللہ تعالیٰ 5,500 دے قریب حدیثاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے روایت کیتیاں نے، دین دی کتنی بڑی خدمت کر کے لہذا آپاں بھی دین والے بنیے، آپاں بھی ایمان والے بنیے، اسی بھی دین دا علم سکھیے، قرآن سکھیے، حدیث سکھیے تاکہ معاشرے دی تربیت کریے۔ میرے مسلمان بھائیو، میں نبی پاک دی دعائے رحمت دا ذکر پیا کرنا، ایڈی قیمتی دعا لبی اللہ نے رنگ لا چھڑے۔ اور ایک گل سن لو، سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک تے ایمان لے آئے، مکہ چھڈن دیاں تیاریاں، مکے والے انہاں دیاں جائیداداں کھو لیاں، رشتہ داریاں توڑ لیاں، انہاں نے انہاں دا بیٹا بھی نہ آن دتا، انہاں دی بیوی بھی نہ آن دتی، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ خالی ہاتھ آ گئے، اللہ اکبر کلے مدینے آ گئے، میرے نبی نال ملاقات ہوئی، اللہ دے نبی جی میں سارا کچھ دین واسطے لٹایا، رب دی توحید واسطے لٹایا، ایمان بچا کے لے آیا، ایمان بچا کے لے آیا۔ آقا فرماندے ٹینشن نہیں لینی، اللہ خیر کر دے گا۔ ایتھے گل ایک سمجھن والی جے سرگودے والےو، ایمان بچا کے لے آئے، سارا کچھ لٹا کے آئے، مگر کچھ بھی نہ لٹیا گیا، وجہ کی ہے کیونکہ ایمان نالوں قیمتی دولت ہی کوئی نہیں، ایمان نالوں قیمتی کوئی چیز نہیں۔ اپنے ایمان دا سودا نہ کریا کر ملکاں دے ویزیاں واسطے، اپنا ایمان نہ ویچیا کر دنیا دے ٹکیاں واسطے، امام تو وڈی دولت ہی کوئی نہیں، ایمان والا بن جا۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی مدینے آ گئے نا تے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالی عنہ دے نال دا بھائی چارہ قائم کروا دیتا، اے بھرا بن کے نبی پاک دے دو صحابی۔ ایتھے ہن گل سمجھیا جے، میں قربان جاواں میرے نبی معاشرے نوں کنج جوڑیا، او معاشرہ جڑا ایک دوجے دے خون دا پیاسا سی، حضور دی آمد ہوئی، آپس وچ محبتاں کرن لگ گیا، ایک دوجے تو جانا مارن والے بن گئے۔ ساڈے معاشرے دا کی حال ہے، ایتھے وٹ بننے دی لڑائی تے سکا بھرا دی چھاتی چ گولیاں اتاردا پیا ہے، نکی نکی گل تے مرنے پرنے چھڈی بیٹھے نے، تسی ساڈے واسطے مر گئے، اسی تواڈے واسطے مر گئے، ساڈا تواڈے نال تعلق کوئی نہیں، تواڈا ساڈے نال تعلق کوئی نہیں، تو مر گیا میں نہیں آنا، میں مر گیا تو نہ میرا منہ ویکھن واسطے آئی۔ کتھوں آ گئیاں سختیاں ساڈے اندر، کیوں آ گئیاں انیاں نفرتاں ساڈے اندر؟ میرے پیغمبر تے جوڑن آئے سن معاشرے نوں، میرے نبی تے محبتاں قائم کران آئے سن معاشرے اندر، مگر سانوں اپنیاں سکے بھرا نال بھرا سلام نہیں پیا لیندا، سکے بھرا نال بھرا کلام نہیں پیا کردا۔ میں ویکھدا معاشرے نوں، باپ فوت ہو گیا تے بڑے بھائی نے اپنی بیوی نوں آکھیا کرماڑیے بچے اپنے بھی نے، مگر میں بڑا جو ہویا گھر دے وچوں بڑا جو ہویا، ابو سر تے کوئی نہیں، میرے چھوٹے چھوٹے بہن بھائی نے، میں پہلے انہاں نوں مکان بنا کے دیاں گا، پہلے دکاناں بنا کے دیاں گا، میں انہاں نوں گڈیاں لے کے دیواں گا، میں انہاں دیاں شادیاں کراواں گا، بعد وچ اپنے بچیاں دی بھی اللہ خیر کر چھڈے گا۔ انہیں اپنے بھراواں نوں مکان بنا کے دیتے، دکاناں بنا کے دتیاں، کاروبار کرائے، شادیاں کرائیاں۔ اج بڑا بھرا بیمار ہو کے چار پئی تے پیا ہے، اوندا پتہ بھی لین واسطے نہیں آندے، بڑا بھرا فوت ہو گیا، او دے یتیماں دا خیال ہی کوئی نہیں پہ رکھ دے۔ اللہ اکبر، اپنی پئی ہوئی ہے، ہر کوئی آندا ہے مینوں بہت لبے تے مینوں بہت لبے۔ اے بڑے بڑے بھرا ویکھ جے، آؤ مدینہ دی سرزمین
زمین تے میں تانوں بڑا بڑا مقامہ اللہ دی قسم ہے ایک باپ دی اولاد نہیں ایک ماں دے جائے نہیں ایک مہاجر ہے ایک انصاری ہے ایک مکے دے رہن والا ایک مدینے دے رہن والا تے میرے نبی انہاں دے اندر رشتہ قائم کر دیتا ہے بڑا دیتا ہے ایسا اخوت دا رشتہ قائم کرایا ہے اللہ اکبر ساڈے جج اخوت رہی کوئی نہیں گئی ایک دوجے دا احساس رہی کوئی نہیں گیا آقا فرماتے ہیں امت مسلمان دا مسلمان کی پہچان امت مسلمان دے جناب لاتے نے کہ آپس دی اندر ایک جسم دی مانند ہے ایک وجود دی مانند ہے بندے دے جسم دی اندر بندے دے ناخن نو تکلیف ہوے بندے دی اکھاں نو نیند نہیں پیا کردی تے ساڈے حالات کی نے فلسطین اندر ساڈیاں بہناں دی عزتاں لٹیاں جا رہی نے تے اسی فلماں ویکھدے پئے ہاں فلسطین اندر بچے ذبح کیتے جا رہے نے تے اسی ڈرامے ویکھدے پئے ہاں ساڈے پراواں دیاں گردناں اتاریاں جا رہی نے تے اسی کرکٹ دے میچاں دے اندر مصروف ہاں کی بن گیا سمت نو کی بن گیا ایک دوجے دا احساس ہی کوئی نہیں اوے ہور کچھ نہیں کر سکدا تے مرکزی جمعیت اہل حدیث دا دستو بازو بن تے آپاں انہاں مسلمان مظلوماں واسطے ایک بلند آواز اٹھائیے مضبوط آواز اٹھائیے اور کچھ نہیں کر سکدا ویر تے ادھی رات نو اٹھ کے کدی انہاں مظلوماں کو دعاواں وچ یاد کر لیا کر اللہ ساڈے مسلمان فلسطینی بھائیاں دی مدد فرما دے اے مولا کریم اے دنیا دی ایٹمی پاوراں تے ٹینک تے توپاں تے میزائل تے کچھ بھی نہیں اللہ تو عظیم ذات ہے جو بابیلوں کو ہاتھی مرا دینی ہے اللہ تو عظیم ذات ہے جو ایک ہاتھی دی سن تے کیڑی لڑائے تے کیڑی مار جاب اللہ اکبر ہاتھی مرا دینے اللہ سونیا تو مدد فرماؤ نہ مظلوماں دی ایمانداری دی گل سانو پتہ ہی کوئی نہیں پر یاد رکھ تلک الیام نداولھا بین الناس دن بدل جایا کر دینی اج تو کسی دی پرواہ نہیں پیا کردا جے گل تیرے تے ایسے دن آ گئے تے تیری بھی کسی پرواہ نہیں کرنی خیال کریا کر میں اگلے دن ایک ویڈیو ویکھی تے میرا دل کم گیا ایک بزرگ بندہ ہے سفید داڑھی والا اودے دوتی یا دوتا یا پوتی تے پوتا اس بمباری وچ شہید ہو گئے نے تے سامنے بچیاں دیاں کٹیاں پھٹیاں نال اس بابے دے پئیاں ہوئیاں نے تے بابا انہاں دے سامنے کھڑا ہو کے رو کے پیاندا بچیو تسی چلے گئے ہو میری دنیا ویران ہو گئی ہے تے میرے بچے ہو تسی گئے ہو اگر تہاڈی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال ملاقات ہو جائے تے تسی اللہ دے نبی نو کہیا جے سونیا اسی کٹے جا رہے سی تے مسلمان امت بیہوشی دی نیند ستی پئی سی سانو ذبح کیتا جا رہا سی تے ساڈی مدد واسطے نے 57 ملک مسلماناں دے دنیا دے اندر تے مسلمان مارا کھاندے پئے نے اللہ دے بندیو وجہ کی ہے ساڈے اندر اخوت نہیں رہ گئی ساڈے اندر بھائی چارہ نہیں رہ گیا ساڈے اندر محبت نہیں رہ گئی نفرتاں ہی نفرتاں تڑے بادیاں گروپ بادیاں ساڈے اندر کدورتاں پریاں پئیاں نے نا ویر جی وقت تقاضا کردا ہے ایک پلیٹ فارم تے اکٹھے ہوئیے آؤ مرکزی جمعیت اہل تن پلیٹ فارم دے دیئے آپ کٹھے ہوئے تے دین دا کام کریے آؤ کٹھے ہوئے تے امت مسلمان واسطے اور مظلوم لوگاں واسطے ایک مضبوط آواز پڑھ کے ابھریے اللہ اکبر میرے نبی جوڑیا معاشر نو آپس اندر جوڑیا محبتاں پیدا کیتیاں جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب جس طرح ملتے ہیں لب نامے محمد کے سبب کاش ہم مل جائیں سب نامے محمد کے سبب اللہ اکبر میں قربان جاواں صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عبد الرحمن بن عوف نال بھائی چارہ قائم ہو گیا حضرت سعد بن ربیعہ دا تے حضرت سعد ویکھو بھرا تانوں وکھاواں بھرا اوے نکی نکی گل تو بھراواں نوں قتل کرن والے ہو حضرت سعد فرماندے عبد الرحمن تو میرا ویر ہے تے مینوں پتہ لگیا میں کیوں خالی ہاتھ آیا انہاں تیرا سارا کچھ کھولیا عبد الرحمن غم نہ کرے
اللہ تعالی میں بڑا کچھ دیتا ہے. 2 باغ میرے مدینے اندر, ایک باغ اللہ واسطے تیرے نام لا دینا وا, تے چل میرے نال میرے گھر. انج دی زمانے چ مثال نہیں لبنی تینوں. آقا علیہ السلام فدے صاحب بھی کہن لگے, فرمایا عبد الرحمان اللہ نے مینوں 2 بیویاں عطا کیتیاں نے, میری اجازت ہے تینوں تو ایک نظر انہاں نوں ویکھ لے, تے جیڑی تینوں چنگی لگے میں انہوں طلاق دے چھڈاں گا, تے عدت گزر جائے گی تو دے نال شادی کر لئی. میں قربان جاواں کیسا جوڑیا میرے نبی نے معاشرے نوں, کیسا جوڑیا. اللہ اکبر, توجہ کریا جے, غور کریا جے. اونے نال اشارے دے چن توڑ وکھایا اے, مدتاں دے دشمنوں بھائی بھائی بنایا اے. جوڑیا معاشرے نوں آپس اندر. حضرت عبد الرحمان بن عوف اللہ دے بندے سن نا, صحابی رسول سن. فرمایا اللہ بھائی تینوں ہور بھی زیادہ دے, میں انہاں چیزاں واسطے آیا ہی نہیں. ساڈے ورگے ساڈے تے لوگ مثالاں دے دے بھی سرکاری تیل لبے تے جُتی وچ بھی پا لو. ساڈے لوگ آندے نے بہان دیو جنہ کھاندا, کسے نوں نہ لبے مینوں کلے نوں لبے. تے صحابی رسول کہندا اللہ تینوں ہور بھی بہتا دے, میں انہاں چیزاں واسطے نہیں آیا. مینوں تسی مدینے دا وہ بازار وکھاؤ جتھے لوگ کام کردے نے, محنت مزدوری تجارت کردے نے. میں محنتی آدمی, اللہ رنگ لائے گا. مینوں بازار دسو, ارادے جن کے پختہ ہوں, نظر جن کی خدا پر ہو, تلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے. اے 25 سال دے جوان ہو کے چوکاں چ منگن والے ہو, 30 سال دے ایڈے ایڈے موٹے تازے جوان ہو کے جھوٹیاں پٹیاں وال کے تے برخے پا کے لوکاں کول منگن والے ہو. حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ تعالی خالی ہاتھ آئے سن مکیوں مدینے, پر ایڈی وڈی آفر لبی. فرمایا اللہ تینوں اور بہتا دے, میں اپنی محنت کر کے کماواں گا. ساڈے حال کی بنے ہوئے نے, اسیاں نے جو لبے بسان دیو, حرام لبے حلال لبے آن دیو. گئے بازار اندر محنت مزدوری کرنے واسطے. میں حیران ہو جانا, اگلے دن رات 11 بجے تقریباً فیصلہ آباد ہو الائیڈ موڑ دے کول اسی گزرے سی, ایک پروگرام تے جانا سی. تے اوتھے جناب رتے لال چنگے گبرو 25 سال دے جوان بیلچے موڑیاں تے رکھے. تے حاجی صاحب کوئی 100 دیو, صبح دے بیٹھے مزدوری کوئی نہیں لبھی. بھی راتی 11 بجے کیڑی مزدوری لبدی. فراڈ کر دے لوگاں نال, محنت نہ کرنی پے. ایک کوئی اچھا کام ہے جڑا بلا وجہ بلا شرعی عذر لوگاں کو سوال کردا ہے. پوچھ لو شاہ صاحب دے کولوں, شیخ صاحب دے کولوں, قیامت والے دن اللہ دی بارگاہ وچ انج پیش ہوئے گا, اللہ اون دے چہرے دا گوشت ہی اڑا چھڈے گا, بدصورت ہو کے آئے گا اللہ دی عدالت وچ, بلا شرعی مجبوری, بلا کسی غیر جناب شرعی مجبوری کسی دے کولوں سوال نہ کریا کر. اللہ اکبر. حضرت عبد الرحمان بن عوف نے محنت شروع کر دیتی, اللہ نے کرم کیتا, شادی کر لئی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نال ملاقات ہوئی. فرمایا عبد الرحمان تو شادی کر لئیے. جی سونیا محبوبہ میں شادی کر لئیے. کیسی شادی ہوئی ہے, نبی پاک نو ہی پتا بعد وچ لگیا ہے. ساڈیاں شادیاں تے اوتے وڈا تاما رکھ کے پورے پنڈ دی نیند نہ حرام کیتی جاوے, تے لوگ آندے نے اے کادی شادی ہوئی, اے تے بھابیاں فوتگی منائی ہے. شادی ہوئی کوئی نہیں, ٹول کوئی نہیں, نچن ٹپن کوئی نہیں, خسرے کوئی نہیں. اللہ اکبر. ویر جی صحابی رسول دی شادی ہو گئی تے نبی پاک نو ہی پتا بعد وچ لگیا ہے. تے فرمایا جی اللہ دے نبی میں نکاح کر لیا ہے. فرمایا پھر دوستاں نو دعوت ولیمہ بھی کھلاونا. جی سونیا محبوبہ میں کھلانا وا, پر اللہ دے نبی جی میں نویں شادی کیتی ہے. میں اللہ دی رحمت دے نال رب دی توحید دی خاطر مدینے آیا. مینوں کوئی برکت دی دعا دے چھڈو نا, کوئی برکت دی, تے میں قربان جاواں. میرے کریم آقا نے دعا دیتی, اللہ عبد الرحمان بن عوف تیری رضا واسطے مدینے آیا, سب کچھ لٹا کے آیا. اللہ تو عبد الرحمان بن عوف دی مال دے مال وچ برکت پا دے, اللہ رحمت کر دے. تے جان دیو سرگو دے والےو, میرے کریم آقا دی دعا نال اللہ نے کنج رنگ لائے. حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ تعالی عنہ انج رنگ لگے جنوں حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ تعالی نے وفات پائی ہے نا وفات. تے نبی پاک دے صحابہ کہندے نے حضرت عبد الرحمان بن عوف دیاں 4 بیویاں سن. 4 بیویاں, ایتھوں اندازہ لا لو اللہ نے کنے رنگ لائے. 4 بیویاں سامھنیاں سوکھیاں نے, 4 بیویاں سن. تے 4 بیویاں دے حصے 8ویں حصے چوں جڑا نقدی پیسے آئے 80,000 دینار آئے اس دور وچ.
80,000 دینار اسے اندر آئے تے صحابہ بیان کرتے ہیں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ نے جدوں وفات پائی نا آپ دے گھر دے اندر حضرت محترم 100 گھوڑا اپنا داتی سی 1000 اونٹ اپنا داتی سی 300 بکریاں اپنی داتی سن حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ خود فرماتے نے نبی پاک دی دعا لب جان دے بعد میں زمین تو پتھر چکدا سی او دے تھلوں سونا نکل آندا سی ان صلاتک سکن لہم اتنی میرے نبی دی قیمتی دعا ہے مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا او دی انگلی دا ملیا اشارہ جدوں ٹوٹے ہو جاندا سب نے کمر ویکھیا ٹوٹے ہو جاندا سب نے کمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اللہ اکبر نبی پاک دی دعا ایڈی قیمتی تسی جان دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1.5 لاکھ صحابہ دے وچوں 2 میرے پیغمبر دے صحابی ایسے نے اج بھی جنہاں دا مال بینکاں دے وچ پیا ہویا ہے اج بھی انہاں دا پیسہ غریباں چ ونڈیا جاندا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی اور حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی اج بھی انہاں دا مال 1400 سال گزر گئے نے میرے نبی دی دعا اتنی قیمتی ہے اج بھی مال لوگاں چ ونڈیا جاندا ہے لوگ گل مکانا پھر میں تواڈے سامنے اے جنیاں حدیثاں سنائیاں نے جننے واقعات سنائے نے میرے دل وچ بھی خواہش تواڈے دل وچ بھی خواہش اللہ سانوں بھی انج دیاں دعاواں عطا کر دے نبی پاک دیاں سانوں بھی برکتاں لبن سانوں بھی رحمت لبے سن لو نبی پاک دی دعا لینی جے تے سرگو تے والےو پہلی حدیث نوٹ کرو آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے جیڑا بندہ تواڈے وچوں چاہندا ہے کہ اللہ رب العالمین بن برکتاں رحمتاں دے نال نواز دے ہن سن لوے توجہ نال نبی پاک دی حدیث آقا فرماتے نے جڑا بندہ عصر دی نماز پڑھدا عصر دی نماز اللہ اکبر جناب ظہر تو بعد تے مغرب تو پہلا درمیانی نماز عصر والی فرمایا عصر دے فرضاں تو پہلے جڑا بندہ 4 رکعت نفلی نماز پڑھدا ہے 4 نفل پڑھدا ہے حضور فرماندے نے رحیم اللہ سونیا اونوں رحمتاں نال نواز دے برکتاں نال نواز دے خیراں کر دے جڑا بندہ 4 نفل پڑھے عصر دے فرضاں تو پہلے لہذا میرے مسلمان بھائیو اپنا مکان چاہیے اے 4 نفل پڑھیا کر اپنی دکان چاہیے اے 4 نفل پڑھیا کر نیک اولاد چاہیے اے 4 نفل پڑھیا کر نیک بیوی چاہیے اے 4 نفل پڑھیا کر رشتے حلال چاہیے 4 نفل پڑھیا کر اپنی سواری چاہیے 4 نفل پڑھیا کر دوسری حدیث مبارکہ آقا فرماتے ہیں اللہ انہوں بھی رحمتاں برکتاں نال نواز دے جڑا بندہ لین دین دے معاملات تے آسانیاں پیدا کردا ہے لین دین دے معاملات دے اندر ویسے بھی حدیث پاک چاہندا ہے جڑا بندہ کسی بندے واسطے آسانی پیدا کرے اللہ اون دے واسطے آسانیاں پیدا کر دینے تو اللہ دی زمین تے لوکاں واسطے آسانیاں پیدا کر اللہ تعالی میدان محشر اندر تیرے واسطے آسانیاں پیدا کرن گے آسانیاں پیدا کرنے والے بن جو اللہ اکبر لین دین پلاٹاں دکاناں دا ہوے سودا سلف دا ہوے مکاناں دکاناں دا ہوے او جناب منجی تے کنک دا ہوے او لین دین جناب حضرات محترم بیٹیاں بیٹیاں دے رشتیاں دا ہوے آسانیاں پیدا کر لوگاں واسطے آسانیاں اللہ رنگ لا دے گا میرے نبی دی دعائے رحمت دا حقدار بن جائے گا تیسری حدیث تے غور کریا جے رات دا ٹائم ہے تے میاں بیوی گھر چ آرام کردے پے نے عورت دی اکھ کھل گئی
انہیں ویکھیا میرا خامد ستا پیا ہے تے نماز تہجد دا ٹائم ہو گیا ہے، انہیں خامد نو اٹھایا، اٹھ اللہ دیا بندیا آپ رب نو منا لئیے، نماز تہجد پڑھیے، اٹھیا نہیں، وہ دے چہرے تے پانی دے چھٹے مار دیے، انہوں اٹھا لیا۔ میاں بیوی اپنا آرام چھڈ کے نماز تہجد پڑھ دینے، آقا فرماتے نے اللہ اس جوڑے نو بھی رحمتاں نال نواز دے، برکتاں نال نواز دے۔ میری بہن اگر میری گل سندی پئی تارے سکون چاہیے، اولاد فرما بردار چاہیے، یعنی یہ تیرا خامن تیرے نال چنگا سلوک کرے، رزق حلال چاہیے۔ اللہ اکبر، اپنا مکان نماز تہجد پڑھیا کر، خامد نو پڑھایا کر، بچیاں نو پڑھایا کر، اللہ دیا رحمتاں اترنگیاں، مولا دا کرم ہو جائے گا۔ میرے نبی دی دعائے رحمت ایک حدیث اور سنو تے گل ختم کر دئیے۔ آقا فرماتے نے اللہ او دا چہرہ ترو تازہ رہے، او بندہ آباد و شاد رہے، خوشحال رہے۔ کیڑا بندہ؟ فرمایا جیڑا بندہ میری حدیث نو سندا ہے، جویں سندا ہے پھر انج لوکاں تک بھی پہنچاندا ہے، او دے جواب دا کاٹا نہیں کرتا، کولوں گلاں نہیں پاندا یا کٹاندا نہیں، بلکہ جویں سن لیندا ہے۔ اے مغرب تو لے کے جلسہ جاری ہے، کتنیاں حدیثاں بیان ہوئیاں نے، کتنیاں نبی پاک علیہ السلام دے کتنے فرمان بیان ہوئے۔ ایک حدیث نوٹ کر کے لے جا ویر، اج دے جلسے دا مول پہ جائے گا، سنا اپنی بہناں نو، سنا اپنے بھائی نو، سنا محلے داراں نو، سنا رشتہ داراں نو، اللہ دی قسم چہرے تے رونقاں آ جان گیاں، خیراں ہو جان گیاں۔ اج لوکیاں دے نا اے مولوی بڑے موٹے تازے ہوندے، انہاں دیاں گڈیاں چیک کرو، سوٹ بوٹ چیک کرو، گھڑیاں ٹوپیاں چیک کرو، چار چار ویاہ کیتی پھردے نے، تے اسی تانوں روکیا تسی بھی کر لو، ہمت اپنی نہیں پیندی اعتراض مولویاں تے کرو، تسی کیوں نہیں کردے؟ آخر نہیں ماشاء وہی گل کہہ رہے ہیں، اللہ دی رحمت بھائی ساڈا کی کمال ہے۔ ایمانداری دی گل میں تے مجھاں دے گٹے کٹن والا بندہ سی، تے اللہ تعالیٰ نے اپنی رحمت دے نال ایتھے بٹھا چھڈیا، ایڈے وڈے وڈے علماء دی موجودگی اندر، اے حضور دی دعا دا ثمر ہے۔ اے علماء ویکھ لو سٹیج تے بیٹھے چہرے چمکدے نظر آن گے، کیوں؟ نبی پاک دی دعا لبی ہے، دن رات حضور دیاں حدیثاں سناندے، اے جڑے چہریاں تے 12 وجے ہوندے نا ختم ہو جان گے، نبی پاک دیاں حدیثاں سناؤ لوگاں۔ اسی معذرت نال صبح صبح اٹھنا تے گندی مووی لب کے فیس بک تے پانی، گندا لٹریچر لب کے فیس بک تے پانا تے نال دیاں نوں دس رہا ہے اج میری ویڈیو نوں 10 لاکھ بندیاں ویکھیا ہی، تے معذرت نال گل میری بھی سن لے، 10 لاکھ گناہ بھی کھاتے پیا، اینوں بھی یاد رکھیں۔ اور یہ ایسا گناہ جے میرے نوجوان بھائیو، خدا را اس گناہ تو بعد آ جاؤ، اے مرن تو بعد قبر اس تو بھی تانوں لبے گا، قیامت تک کے سلسلہ جاری رہنا۔ تو تے انگل چلا چھڈیے تے کنے گناہ کھاتے پین گے تیرے وہم و گمان وچ بھی نہیں۔ اگے کنیاں نیکیاں نے ساڈے کو، نواں سلسلہ شروع کر دیتا جے، نویاں گلاں شروع کر دیتیاں۔ اور بندے عام کہندے نے لو جی مولوی تقریراں بڑیاں کردے نے، آپ بکرے کھاندے سانو چول کھواندے نے، تے حضور دی دعا بھی تے انہاں نوں ہی لبی ہے نا۔ نبی پاک ایتھے ماشاءاللہ اگلی گل سن، ایتھے ماشاء شیخ کہہ رہے ہیں بھی جیڑا کھانا علماء نو کھلایا وہی عوام نو کھلایا، اے بھی برکت ہی ہے۔ حضور دی دعا حاصل کر لو، نبی پاک دی دعا، چہرے روشن ہو جان گے، ٹینشناں مک جان گیاں۔ آج تو بات گندا لٹریچر نہیں بلکہ حضور دیاں حدیثاں پھیلانیاں نے۔ وعدہ کر دیو میرے نال بھی آج تو بعد نبی پاک دیاں حدیثاں پھیلاواں گے، نبی پاک دیاں حدیثاں سناواں گے لوکاں، سناؤ کہ تے صحیح جویں سننیاں نے اونج سنانیاں، جویں پڑھنیاں اونج صحیح حدیثاں نبی پاک دیاں پہنچاؤ گے نا، لوگاں تک بول پہنچاؤ میرے پیغمبر دے، او میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ گل موکی ہے اچھی کہو سبحان اللہ۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے آقا جی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، دیندے کناں وچ رس نوں گول۔ گل سنیا جے، آقا جدو بولے قرآن بن جاندا اے، جگلی دلیل برہان بن جاندا اے۔ پوری تقریر دا نچوڑ ہے، پوری تقریر دا نچوڑ، سونا جدو بولے قرآن بن جاندا اے، جگلی دلیل برہان بن جاندا اے۔ جا کے رب دے قرآن نو تو کھول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے آقا جی دے میٹھے میٹھے بول۔ آقا جی دے
قدم تے چلنا ضروری ہے۔ اج دی کانفرنس کتاب و سنت دا پیغام جے ساڈا مسلک اہل حدیث دی للکار اور پکار ہے، مرکزی جمعیت اہل حدیث دا پیغام ہے تواڈے تک۔ آقا جدو بولے قرآن بن جاندا ہے، جگ لی دلیل برہان بن جاندا ہے۔ جا کے رب دے قرآن نو تو کھولو میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ بڑا پیارا جملہ ہے، آقا جی دے قدم تے چلنا ضروری ہے، من یا نہ من ساڈی ہو مجبوری ہے، من یا نہ من میری ہو مجبوری ہے۔ اوے مینو امتی دے در تے نہ رولو، سانو امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ میرے پیغمبر دی دعا دے حقدار بنو۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔